اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ درود شریف ہوا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ زما عزت مندو محترم مسلمانان ورنو الحمدللہ دیر خکلے مبارک محفل جوڑ دے خدا باز کسانو تے ظلم موڑ دے دیر سکنے دی راغلی۔ بہرحال اللہ دے دمگو ساس و طولو دا دین سر و دا قرآن پاک سر محبت او مینہ پیدا کی۔ داننم دا کلام پاک ختمون دی ختم مبارک تے دا حیدر شاہ باچا سے پکور کی اللہ رب العالمین دا خوشحالی روستے دا دیر اخکل خوشحالی دا اللہ دے ورطا نصیب کے و اللہ دے ورطا مبارک کی اور دا دے خوشحالی دے خدا پاک ارچا کر راولی امینو آئے نو کسان دیر زیاد راغوف سی دی خوچے آسر اخپل خپل نمبر باندکارو کی نو ما دویتے ہوئے جزلک بیمار ما تبالک مخ کے وخراک ہے ما دیگر مانزہ پسے بیا بنور ملمانہ را دی بیا باوی دی اشپے پروگرام چلی دی ما تے ہوئے بالکل راشا زر لگا گوندے کے ناسوانی کو ما یو نظم بجوڑ کردی دی در ختم پا بارا کی چی پا دے خوشحالیہ کی منگو تاسو را غون شیویو دا کلام پاک دا ختم مبارک یو نظم میں انشاءاللہ کہ ہے باچا سے بھی تویمہ راضے چلک شیطان خپکو فوخم دا اور شیطان پس خپکی گی شیطان دا اللہ پر ذکر بانے خپکی گی دا قرآن شریف پر تلاوت بانے خپکی گی ہاں قاری سے نو راضے چے شیطان لک خپکو وہ دے ذہن پرکو فوخم دا وَيُخْكُلِ مدینہ خار دے خُلِ مدینہ خار دے خُلِ حرم دا بیت اللہ پکے گلو گلزار دے یا پکے گلو گلزار دے روضہ دا پاک رسول اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ ہمت کرا ولاشت در پاک وطن تالاشت یا ہمت کرا ولاشت در پاک وطن تالاشت ہمت تالا پکار دے ہمت تالا پکار دے توکل اکڑا پا بسم اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ ید نبی سلور یاران دی شمع دا ایمان دی سبحان اللہ ہے دا نبی سلور یاران دی شمع دا ایمان دی شمع دا ایمان دی صدیق عمر یہ یار دے صدیق عمر یہ یار دے عثمان علی ولی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ
روزگار دے کلے حرم دا بیت اللہ پکے گلو گلزار دے روزہ دا پاک رسول اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم.